دوبارہ ملنا۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ ماسٹر نعمت صاحب انہ دے والدین دے درجات بلند فرمائے، جنت اندر اعلیٰ مقام عطا فرمائے، انہ دیاں دینی خدمات نیک اعمال والدین واسطے صدقہ جاریہ بڑھائے، سارے کہہ دو آمین۔ میرے دوستو بھائیو بزرگو قرآن مجید اندر اللہ نے اس باب دا ذکر فرمائے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سوال کر دینے اسی اپنا مال کتے خرچ کریے جتے سب تو زیادہ اجر ثواب ہوئے، مال کتے خرچ کریے جتے صحیح حق ہوئے خرچ کرم دا۔ اللہ تعالیٰ فرمان دینے قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ، اپنا مال اپنے والدین تے خرچ کرو، سب تو پہلا حق کنہ دے، اچھی بولو کنہ دے، والدین۔ اسی بھی مال خرچ کرنے ہیں، بڑا مال خرچ کرنے ہیں، کیتے کوئی ایک رات نچن والی عورت آ جائے تے اسی 10 لکھ روپیہ ہو دیتے خرچ کر دینے ہیں۔ اسی بھی بڑا خرچ کرنے ہیں، کیتے کوئی کوٹھی بنائیے تے اس کوٹھی دے بنان دے بعد بیلیاں دی جدو اسی جناب محفل کرنے ہیں، انہوں نے ڈنر دینے ہیں، انہوں نے کھانا پیش کرنے ہیں، دعوت انہوں نے کرنے ہیں، اس دعوت تے 3 لکھ روپیہ خرچ کر دینے ہیں۔ اسی بھی بڑا خرچ کرنے ہیں جدو کیتے کوئی شراب دی محفل لگائیے، اسی بھی بڑا خرچ کرنے ہیں جدو کدے پتہ چل جائے فلاں شہر اندر ٹھیٹھر لگے ہے، بیلیاں نو خصوصی طور تے آکھنے ہیں یار تہاڈیاں ٹکٹاں بھی اسی پرانگے آؤ ساڑے نال۔ اسی بڑا خرچ کرنے ہیں عیاشیاں تے بدماشیاں تے، اسی بڑا خرچ کرنے ہیں بیلیاں تے سجڑاں تے یاراں تے۔ اگر خرچ نہیں کر دے اپنے باپ تے خرچ نہیں کر دے، اگر خرچ نہیں کر دے اپنی ماں تے خرچ نہیں کر دے، ویسے تے اعلان ہو جائے فلاں جگہ تے 10 لکھ دی لوڑ ہے جی 2 لکھ میں دیاں گا۔ گھر دی حالت یہ ہے باپ کل سردیاں واسطے کپڑے نہیں، ماں کل گرمیاں واسطے لباس نہیں، گھر دی اے حالت ہے ماں دی میڈیسن مک گئیاں نے لے آن والا کوئی نہیں، باپ بڑھڑا ہو گیا ہے کما کے دین والا کوئی نہیں، گھر اندر ماں اور باپ بھوکے بیٹھے نے تے بار جناب بڑا سخی ہے، بڑی سخاوت ہے، بڑا خرچ کرنے والا ہے۔ ایسا خرچ کرنا کسے کام دا نہیں جو لوکاں دے خرچ کردہ رہا اور ماں باپ نو کھانا بھی نہ دے سکیا۔ ساڑھے ہاں تے انج ہوندہ ہے باپ بھوکا مر گیا تے برادری ساری واسطے سیب آ جاندے ہیں، باپ بھوکا مر گیا تے برادری مکھانے کھا رہی ہے، باپ دی دوائی نہیں لے آ سکیا تے لوگ آئے نہیں ہونا واسطے جناب کٹا بنایا ہے۔ پتہ چل جائے بڑا امیر کار ہے، کاش تو پیسہ اپنے باپ تے لگاندہ اللہ تیرا 1 روپیہ تیرے واسطے صدقہ جاریہ بنا دیندہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرما دینے یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ اللہ
رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ آواز نہیں آئی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے اللہ تعالیٰ فرما دینے میں اللہ اپنی مصطفیٰ تے درود بھیجنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفہ والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے جدو تیرے سامنے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے تو آفادی پیشانی والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر مالکے کے نات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اچھی کہہ دے سبحان اللہ آپ دا نام ہے تے کی کہنے صلی اللہ نبی پاک تے درود پڑھو گے جدو کتے بھی سایہ نہیں ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا آپ تے درود پڑھو گے جدو کتے بھی پانی نہیں ہوئے گا اللہ جامع کوثر نصیب فرمان گے آپ تے درود پڑھو گے جدو تیاں پتر کام نہیں آن گے اتھے آمینہ دے لال کام آن گے دعا کرو اللہ درود پڑھنے والا بڑھا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا اچھی کہہ دو سبحان اللہ اور ایک کمپنی دے اپنے شہر ماڈل 2023 گج کا کو سبحان اللہ رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درج بلند کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑ اور جڑا بھی درود دا منکر جہنم دی آگ وچ روے سڑ دا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا دعا کرو اللہ سب نو درود پڑھنے والا بنائے ساڈا تے عقیدہ ایمان ہے جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال محبت کردا ہے بولو او حضور نال
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر دے کول آنے والا آیا عرض کردہ وے سونے دسونا سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کونے امام کائنات صلی اللہ علیہ وسلم جی بلا دسو تے سینا سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کونے میریاں وفاواں دا حقدار کونے میریاں اداواں دا حقدار کونے میریاں محبتاں دا حقدار کونے میریاں دولتاں دا حقدار کونے میرے گھر دا حقدار کونے میرے زر دا حقدار کونے میرے خلوص دا حقدار کونے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے تیری والدہ محترمہ عرض کردہ وے سونے اے دے بعد آقا فرماتے نے تیری والدہ محترمہ عرض کردہ وے سونے اے دے بعد آقا فرماتے نے تیری والدہ محترمہ عرض کردہ وے سونے اے دے بعد آقا فرماتے نے تیرے ابا جان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے 3 مرتبہ فرمایا تیری ماں اپنی ماں دی خدمت کر اپنی ماں دیاں تابعداریاں کر اپنی ماں دیاں فرما برداریاں کر ادھر توجہ کرنا ماں دی زندگی اندر 3 مقام ایسے آندے نے جڑے بڑے مشقت والے ہوندے نے جڑے بڑیاں تکلیفاں والے ہوندے نے پہلا مقام جدا تذکرہ مالک کائنات فرما دینے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا اللہ رب العالمین اعلان فرما دینے پہلا مرحلہ جدو عورت دے اللہ فضل فرما دینا عورت دے اللہ فضل فرما دینا عورت نو پتہ چل جائے اللہ نے میرے تے کرم کر دیتا وے اللہ نے میرے تے فضل کر دیتا وے بڑی خوش ہے بڑی راضی ہے میرے سر تاج مبارک ہوئے میرے سر تاج مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے اللہ نے مینوں ماں بنا دیتا وے اللہ نے کارم در فضل فرما دیتا ہے عورت نے آج جدو اللہ فضل فرما دینا پھر جسم اندر بڑیاں بڑیاں تبدیلیاں آندیاں نے جسم کے اندر بڑیاں بڑیاں تبدیلیاں آندیاں نے کتے مانو بخار ہو گیا کتے جسم اندر درداں ہو گئیاں کتے طبیعت خراب ہو گئی اے چل دیاں ڈاکٹر صاحب دے کول گئی ہے ڈاکٹر صاحب دی میڈیسن دے وہ نا بڑا تیز بخار ہے جسم دے اندر بڑی تکلیف ہے ڈاکٹر صاحب نے میڈیسن دے دیتیاں اے جے میڈیسن اٹھائیاں تے خیال آیا واپس رکھ دیتیاں نے آکھیا نہیں میں بخار اندری رات گزار لواںگی میں بیماری اندری وقت گزار لواںگی کتے میڈیسن دی وجہ تو میرا بچہ ضائع نہ ہو جاوے کتے انجیکشن دی وجہ تو میرے بچے تے کوئی پریشانی نہ آ جاوے پتا کہ ماں کیا ہے ماں دے اللہ نے فضل فرمایا یہ دے گھر والے نے فون کیتا تیے آج سانوں مل جا بیٹی آنا چکل آ جا ابو جان میں بھی بڑی اداس ہاں امی جان میں بھی بڑی اداس ہاں پر میں لمبا سفر نہیں کر سکتی اللہ نے میرے تے فضل کیتا وے کتے میرے بچے واسطے پریشانی نہ بن جائے کتے میرے بچے نو تکلیف نہ آ جاوے پتا کہ ماں کون ہے 9 مہینیاں تک ماں سوندی ہے نا اکھاں بند ہوندیاں نے تے دل جاگدا ہوندا ہے اے جو تھوڑی دیر بھی بچہ پیٹ اندر حرکت نہ کرے ماں پریشان ہو جاندی ہے ماں غمزدہ ہو جاندی ہے جلدی دے نال اپنے خاوند نے اٹھایا میرے سر تاج اٹھنا میرا بچہ پیٹ اندر حرکت نہیں کر رہا خیر ہوئے میرا بچہ حرکت کیوں نہیں کر رہا پتا کہ ماں کون ہے 9 مہینیاں تک ماں پیٹ دے بل نہیں لیٹ سکتی بار بار کروٹاں بدل دی رہی دیئے میرے بچے دی کیفیت اندر میرے بچے دی حالت اندر پریشانی نہ آ جائے میرے بچے واسطے کوئی تکلیف دا جناب نہ سانیاں نہ بن جاوے پتا کہ ماں کون ہے جدو اللہ نے فضل فرمایا ہے نا پھر دن بھی دعاواں رات بھی دعاواں اجے بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے پہلے ہی لمبے خیال لے کے بیٹھی ہے اللہ پتر دے گا انج پڑھاواں گی انج لکھاواں گی اجے بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے پہلے لمبیاں سوچاں لے کے بیٹھی ہے انج لوکی مبارک دین گے میرے گھر وچ بہار آ جائے گی میرا اجڑیا گھر آباد ہو جائے گا اے پہلا مرحلہ وے ماں دی زندگی اندر دوسرا مرحلہ اللہ فرماتے نے بابا ذات ہو کرہا جدو عورت جناب نہ بچے نو جنم دیندی ہے
دئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے کول آنے والا آیا عرض کردا وے سونیا میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے 7 حج کرائے نے 7 حج کرائے نے سونیا میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے صفا مروہ دی سعی کراندا رہیا وا بیت اللہ دے طواف کراندا رہیا وا حجر اسود دا بوسہ کراندا رہیا وا میدان عرفات اندر جاندا رہیا وا اپنی ماں دیاں خدمتاں کردا رہیا وا سونیا دسو تے صحیح نا بھلا میں ماں دا حق ادا کیتے کہ نہیں کیتا 109 چک دیو باسیو اردہ گرتو آنے والیو موضع میں مانو اسی تے ایک جوڑا کپڑیاں دا لے کے دے دئیے اسی سمجھنیا ماں دا حق ادا ہو گیا اسی کتے مانو کچا کوٹھا پکا بنا دئیے اسی سمجھنیا ماں دا حق ادا ہو گیا اسی کدے عیدی دے دئیے اسی سمجھنیا ماں دا حق ادا ہو گیا اسی کدے میڈیسن لے کے دے دئیے اسی سمجھنیا ماں دا حق ادا ہو گیا اسی کتے جناب نہ اپنی تنخواہ بیچو 500,000 اپنی والدہ دی خدمت کر دئیے اسی سمجھنیا ماں دا قدا ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دا یار عرض کر دعوے سونیا بھلا میں ماں دا حق ادا کیتا کہ نہیں کیتا امام کائنات فرما دینے میرے یار تیری ماں دا تینوں پالنا بھی ایک پاسے سانبنا بھی ایک پاسے تیرے منہ دے اندر لقمے پانی بھی ایک پاسے انگلی دنا لگا کے ویڑی اندر چلانا بھی ایک پاسے اپنے سینے تے لٹانا بھی ایک پاسے تینوں لوریاں سنانا بھی ایک پاسے تیرے نال لاڈ کرنا بھی ایک پاسے تیرے نال ماں دا کملہ ہو جانا بھی ایک پاسے اوے میرے یار اگر تو ساری زندگی اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے طواف کران دیاں دنیا تو رخصت ہو جاوے تو تے اس لمحے دا بھی ادا نہیں کر سکدا جدو تیری ماں نے تینوں جنم دیتا ماں دا ٹھنڈا ہوکا نکل گیا ماں دے متھے پسینہ آ گیا اس لمحے دا بھی حق ادا نہیں کر سکدا اس لمحے دا بھی حق ادا نہیں کر سکدا نوجوانوں توجہ کرنا غور کرنا تیسرا مرحلہ ماں دی زندگی اندر اے ساڑھے گھر اندر کوئی مہمان آ جاوے اسی تے 3 دنوں دے بعد پریشان ہو جانے ہیں بلکہ ہن تے ایسا دور آ گیا وے 1 گھنٹے بعد ہی سوچن لگ جانے ہیں ایسا بہانہ بنائیے مہمان اپنے گھر چلا جائے ایسا بہانہ بنائیے اے دیکھ لو جان چھڑائیے نا اسی تے مہمان نوازی نہیں کر سکدے اسی 4 دن کسی نو برداشت نہیں کر سکدے اسی 1 مہینہ کسی نو برداشت نہیں کر سکدے مگر ماں ہے نا جس ماں نے 2 سال تینوں اپنی گودی اندر لٹایا ماں دی گودی تیرا بستر بن گیا اے ماں ہے نا جس ماں نے 2 سال تینوں لوکاں وال نہیں توریا بلکہ اپنے وجود دینا لگایا 2 سال تک تینوں اپنے وجود دا دودھ پلایا اے ماں ہے نا جس ماں نے 2 سال تیرنا لاڑیاں کی تیاں نے اے ماں ہے نا جڑی ماں آپ گلے پہندی رہی ہے تینوں خشکی دے لٹان دی رہی ہے اے ماں ہے نا جڑی گرمیاں وچ بھی تیرا خیال کر دی رہی سردیاں وچ بھی تیرا خیال کر دی رہی اے ماں ہے نا جڑی آپ سونے کپڑے نہیں پہن دی پر تینوں سونے کپڑے پہنان دیئے آپ نے جوتا نہیں خرید دی پر تینوں نہیں جوتا لے کے دن دیئے اے نوجوانوں عام کوئی بندہ 2 احسان کر دے وے 1 احسان کر دے وے ساری زندگی او دا احسان مند رہنا وے ساری زندگی او دی قدر کرنا وے انہیں فلاں دن میرے تے احسان کیتا انہیں فلاں دن میرے تے احسان کیتا لہذا میں دی گل نہیں موڑ سکدا اوے کملیا ماں دا کوئی احسان تینوں یاد نہیں ہے ماں دے کسے دن نو یاد کر لیندا تیریاں ناپاکیاں نو پاک کر دی رہی ماں دے کسے دن نو یاد کر لیندا تینوں اپنے سینے تے لٹان دی رہی ماں دے کسے دن نو یاد کر لیندا ساری رات تو ستیاں رہنا تھوڑی جی تکلیف دے بعد تو سو جانا تیری ماں نے جاگ دیا رہنا بار بار تینوں پوچھنا تیرے متھے بوسا کرنا اللہ خیر ہوئے میرے بچے تے کوئی تکلیف نہ آوے میرے بچے تے کوئی پریشانیاں نہ آوے نوجوانوں توجہ کرنا غور کرنا ایک قدر ادو ہندی ہے جدو گھر دا ویڑا ویران ہوندے
جدو ماں دا چہرہ نظر نہیں آندا ادو ماں یاد آندی ہے جدو بسم اللہ کہن والا کوئی نظر نہیں آندا ادو ماں دیاں محبتاں یاد آندیاں نے جدو متھے بوسا کرن والا کوئی نظر نہیں آندا ادو ماں دا پیار یاد آندا ہے بندہ پریشان ہوندا وے دل کردے میں اپنے دکھ سناواں ماں ہووے تے بندہ دکھ سنا لیندے ورنہ کئی جوان ویکھے نے اج قبر دی ٹھیری تے کھڑے ہوندے نہیں امی اج تیرا پتر دکھی آیا ہے اج تیرا بیٹا پریشان آیا ہے ماں ہووے تے عیداں ہوندیاں نے ماں دنیا تو ٹر جاوے پھر کئی جوان ویکھے نے لوگ عید گاول جاندے نے جنہ دیاں ماواں دنیا تو رخصت ہو گئیاں عید والے دن قبرستان جاندے نے اج قبرستان جا کے ماں دی قبر تے کھڑے ہو کے رون لگ جاندے نے امی جی عید آ گئی ہے اور پردیسی بھی واپس آ گئے فیکٹریاں تو بھی لوگ واپس آ گئے لمبیا سفرہ تو واپس آ گئے باہرلیاں ملکاں تو واپس آ گئے پر ماں تیرا چہرہ نظر نہیں آندا ماں جدو عید آیا کر دی سی تو ساڑھے کپڑے استری کریا کر دی سے ماں جدو عید آیا کر دی سی تو ساڑھے جوتے پالش کریا کر دی سے ماں جدو عید آیا کر دی سی تو بیڑے دیاں صفائیاں کریا کر دی سے ماں جدو عید آیا کر دی سی تو ساڑھا ناشتہ تیار کر دی سے ماں جدو عید آیا کر دی تو ساڑھے سار دے اندر کنگی پھیر کے سانو نلا کے سونے کپڑے پہنا کے عید گاول ٹور دی سے امی آج عید آئی ہے پر تیرا چہرہ نظر نہیں آندہ لیکن اودو قدر دا کی فائدہ جدو ماں باپ دنیا تو ٹر گئے دعا کرو اللہ زندگی بچ قدر کرنے والا بڑھا سارے کہہ دیو آمین کوئی نہیں دکھی بڑھیں دے لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لاؤندہ ماں دے باج اس کے کوئی نہیں سینے لاؤندہ ماں دے باج پتران دے نال لاڈ لڈان دیاں ماں نے رون دیاں نو پل وچ ہسان دیاں ماں نے ماں باجو مک جاندی ہے لوکو کر دی سانج ماں باجو مک جاندی ہے لوکو کر دی سانج اس کے کوئی نہیں سینے لاؤندہ ماں دے باج بیٹیاں دے دکھی درد نہ کوئی ونڈان دائے کوئی کلیاں بے ماں وانگو نہ کوئی سمجھان دائے تیانو کار کھاونی ہوندہ ماں دے باج تیانو کار کھاونی ہوندہ ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندہ ماں دے باج کوئی نہیں دکھی ونڈیں دے لوکو ماں دے باج اس کے کوئی سینے لوندہ ماں دے باج اوہ مکے سا چوکی منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہوڑ چاوی لوکی کہہ جاندے مکے سا چوکی منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہوڑ چاوی لوکی کہہ جاندے اوہ ساوی بگانے لگ دینے ماندے ساواں باج ساوی اوہ ساوی بگانے لگ دینے ماندے ساواں باج اس کے کوئی نہیں سینے لاؤندہ ماں دے باج کوئی نہیں دکھ ونڈیں دے لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لاؤندہ لوکاں دے احسان یاد رکھنا ہے تے ماں دا کوئی احسان یاد نہیں کوئی ایک احسان کرے
تے ساری زندگی نہیں بھلدا، اس وجہ تو کہ میں خاندانی ہاں، میں خاندانی ہاں تے خاندانی بندے احسان ہے، ادھر احسانہ دی گل ہوئے تے خاندانی بننا ہے، تے گھر وچ ماں کل شام دا کھانا نہیں کنے پوچھنا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا اپنا مال اپنے ماں باپ تے خرچ کریا کرو، پتہ کہ ماں تے خرچ کرے گا تے کتنا مقام پائے گا، اگر ماں تے پیسہ خرچ کرے گا، اگر ماں تے دولتاں خرچ کرے گا، پتہ کہ کیا شان پائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر فرماتے ہیں اے میرے پیارے صحابہ جی یا رسول اللہ کیا ڈرے، فرمایا میرے صحابہ ایک میرا یار ایک میرا یار او مینوں نہیں ملیا، انہیں مینوں نہیں ویکھیا، او میرے کول آنا چاہندا وے مگر آ نہیں سکدا، سونیا کیوں نہیں آ سکدا؟ فرمایا او دے گھر وچ او دی ماں ضعیف ہے، او دی ماں بڈڑی ہے، اپنی ماں دیاں خدمتاں پیا کر دے، اپنی ماں دیاں تابعداریاں پیا کر دے، سونیا او دا نام کیے؟ آقا فرما دینے او دا نام ہے حضرت اویس کرنی، اویس کرنی او دا نام ہے۔ اے میرے پیارے صحابہ اویس جتھے بھی مل جائے او دے کولو دعا کرایا جے، دنیا صحابہ کولو دعا کرائے تے صحابیانو جتھے اویس مل جائے اویس کولو دعا کراوے۔ صحابہ کر دینے سونیا وجہ کیا ہے؟ فرمایا اویس ماں دی تابعداری کرنے والا، پتہ ہے حضرت اویس کون نے؟ سب تو پہلا صبح اٹھنا، اپنی ماں نو وضو کرانا نماز واسطے، ماں نے نماز پڑھنی، حضرت اویس کرنی نے ویڑے دیاں صفائیاں کرنیاں، ویڑے دیاں صفائیاں کر کے پھر پانی دا انتظام کرنا۔ پتہ کہ اویس کرنی کون ہے؟ آپ ہی آگ جلانی چولہے اندر، آپ ہی سالن تیار کرنا۔ اویس کرنی نے سالن تیار کر کے اپنے ہتھاں دے نال آٹا گننا، آٹا گن کے آپ ہی پیڑے بنانے، پھر روٹی تیار کرنی اپنی ماں واسطے، کیونکہ مالک کائنات فرما دینے رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اویس کرنی نے روٹی تیار کرنی، روٹی تیار کر کے ادھرو شوربہ نکالنا، چھوٹے چھوٹے ٹکڑے کر کے یہ شوربے دے اندر پگو دینے، جدو روٹی نے نرم ہو جانا اپنی ہتھاں دے نال اپنی ماں نو لقمے کھلانے، ماں نے سیروں کے کھانا کھانا تے دعاواں کرنی۔ پتہ ہے اویس کرنی کون ہے؟ اپنی ماں نو آپ غسل دینا، اپنی ماں دے سار اندر کنگی کرنی، اپنی ماں دیاں زلفاں نو درست کرنا کہ تے ماں نہ لاڑیاں گلاں کر دیاں رہنا۔ امام کائنات فرماتے نے میرے صحابہ اویس جتھے بھی مل جاوے اویس کو دعا کرایا جے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی ملاقات ہو گئی ہے، امیر المومنین فرماتے نے اویس میرے حق اندر دعا کر دے، اویس میرے حق اندر دعا کر دے۔ آکھیا اے عمر جی تسی تے نبی پاک دا رخ انور تکیا، تسی تے نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں نے، تسی تے نبی پاک دے پیچھے جمعے پڑھے نے، عمر جی بدر اود خندق حنین اندر امام کائنات دے نال رہے ہو، عمر جی تسی تے او ہو جنہ دے بارے اندر امام کائنات نے فرمایا اگر میرے بعد کسی نے نبی آنا ہندا عمر بن خطاب نبی ہندا۔ اے عمر جی دنیا مصطفیٰ دی مرید بن کے آئی، تسی آمینہ تے لال دی مراد بن کے آئے۔ عمر جی میں تو اڈے تے دعا کرا، حالانکہ تو آنو میرے لی دعا کرنی چاہی دیئے۔ حضرت عمر فرماتے ہیں اویس میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا، میں نو آمینہ دے لال کہہ گئے نے۔ اویس کو لو دعا کرایا جے، کیوں؟ اس وجہ تو کیونکہ اویس نے کدے ماں دی نہیں موڑی، اللہ نے کدے اویس دی نہیں موڑی۔ اویس نے کدے ماں دی تے پھر رب نے بھی کدے اویس دی۔ حضرت موسیٰ علیہ السلام سوال کر دینے یا اللہ سب تو برا کلمہ جملہ کیڑا تو انہوں لگ دے؟ اللہ فرما دینے جدو کوئی باپ یا ماں اپنے بیٹے یا بیٹی نو بلان ارے آ میری گل سنتے بیٹی یا بیٹا کہ میں نہیں آنا، سب تو برا کلمہ ہی اللہ نے یہ لگ دے۔
کہ جدو کوئی پتر یا تھی ماں باپ دے بلان تے انکار کر دے وے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، پتہ چل گیا سب تو پہلا مال دا حقدار تیری والدہ محترمہ، پھر تیرے ابا جان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ جنت دا بہترین دروازہ ہے۔ اوے نوجوانوں توجہ کرنا، اگر ماں چولہے تے جلدی رہندی ہے، باپ سورج دی تپش تے جلدا رہندا ہے۔ اگر ماں چولہے تے تیرے باپ تے جلدی رہندی ہے، باپ فیکٹریاں دے تکے کھاندا رہندا ہے۔ اگر ماں چولہے تے تیرے باپ تے جلدی رہندی ہے، باپ تیرے لئی تے سارا دن ریڑھی لگاندا ہے، تیرے لئی تے پٹھیاں تے کام کردا ہے، تیرے لئی تے اپنے چھٹ کے بیرون ملک تکے پیا کھاندا ہے۔ میری اولاد بن جائے گی، میری اولاد واسطے پیسہ جمع ہو جائے گا، اپنے باپ دی بھی قدر کریا کر۔ اے نہ کیا کرو کہ ماں بڑا پیار کر دیئے پر باپ پیار نہیں کردا۔ پتہ کہ باپ کتنا پیار کردا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے حضرت یعقوب جدا ہو گئے، جدائیاں بڑھدیاں جدو بھی جناب یوسف نے ٹھنڈا ہوکا پرنا، جناب یعقوب نے ٹھنڈا ہوکا پرنا، فرمایا کر سن ہائے میرے یوسف ہے، ہائے میرے یوسف ہے۔ پترہ نے آکھنا با اجے بھی یوسف یوسف ہی کردہ رہنے ہیں، آکھنا بچے ہو میرا یوسف کدے مینوں پھولے ہی نہیں ہے۔ پتر ماں باپ نو پھول جاندے نے پر ماپے کدے بھی اولاد نو نہیں پھول سکدے۔ جنہ اپنی گودی اندر کھڈایا او کیویں بھول سکدے نے، جنہ کندھیاں تے سوار کیتا او کیویں بھول سکدے نے، جنہ اپنی اولاد دی بیماری دا خیال کیتا او کیویں بھول سکدے نے، جنہ چھوٹے چھوٹے بچیاں دے قدم پکڑ کے انہاں دے قدماں دے اندر جوتے پائے ہوئے او کیویں بھول سکدے نے، جنہ اپنی اولاد لئی محنت کیتی ہوئے او کیویں بھول سکدے نے۔ حضرت یعقوب علیہ السلام پتہ کنا پیار کردے سن۔ 40 سالاں تے بعد ہے حضرت یوسف علیہ السلام نے کرتا بھیجے ہے۔ علماء کرام تشریف فرمانے اجے کرتا شہر اندر نہیں آیا، اجے کرتا گھر اندر نہیں آیا۔ حضرت یعقوب علیہ السلام دیاں کھڈل پئیاں، زارو کتار روڑ لگے، ہچکیاں بج گئیاں، پتر قریب آ گئے، محلے دار قریب آ گئے، خیر ہوئے اے بابا یعقوب کیوں پیارو نے آکھے ہوئے میری برادری والے ہو سن لو، اگر تسی مینوں کملا نہ آکھو، اگر تسی مینوں دیوانہ نہ آکھو، اگر تسی مینوں پاگل نہ آکھو، مینوں اینج لگ دے جویں میرا یوسف آ رہے ہے، مینوں اینج لگ دے جویں میرا پتر آ رہے ہے۔ اللہ کے حضرت یوسف دا کرتا آ رہے ہسی، فرماندے نے اگر مینوں کملا نہ آکھو، اینج لگ دے جویں آج میرا یوسف آ رہے ہے۔ اوے ابا جی ہر وقت یوسف یوسف کرتا رہنے، کہتے یوسف یوسف کر دیئے تینوں موت نہ آ جائے۔ اج کرتا شہر اندر آیا، فرماندے نے پترو انج لگ دے جویں یوسف قریب ہی آگے ہے۔ گھر اندر کرتا آیا، فرماندے نے مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے، مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے۔ ابا جی یوسف نہیں آیا، اے حضرت یوسف دا کرتا آیا ہے۔ حضرت یعقوب تڑپ ہے، لے آؤ نا میرے پتر دا کرتا، میں اپنے سینے لگاواں، اپنے بیٹے دے پسینے دی خوشبو تے دے وچوں آئے گی نا۔ ایج کر کے کرتا سینے لگایا، محبت دا اظہار کیتا، اپنی اکھاں دینا لگایا، اللہ نے اکھاں دی بینائی واپس کر دیتی۔ کوئی ہے ایسا 40 سال کوئی پتر اپنے باپ نو روندہ ہے؟ یہ تھے باپ اپنے پتر نو رو رہے ہیں، پتر بھول جاندے نے پر باپ نہیں بھول رہا تے ماں بھی نہیں بھول دی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر دے کول ایک نوجوان آیا ہے۔ آج میں اسی بھی اپنے ماں باپ دو کدے کدے تانگ ہو جانے آؤ، اگر باپ ساڑھے پیسے کاٹ لوے 500 لے جائے 1000 لے جاوے اسی پریشان ہو جانے آؤ، اسی غم زدہ ہو جانے آؤ۔ حضرت جناب سیدنا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے
میرے پیغمبر دے کول ایک جوان آئے عرض کردا وے سونیا میں اپنے باپ دی شکایت لے کے آیا ماں میں اپنے ابا دی شکایت لے کے آیا ماں میرا باپ میرے پیسے کٹ لیندا ہے اپنی مرضی نال کٹ لیندا ہے دل کرے 500 لے گیا دل کرے 1000 لے گیا دل کرے گھر وچوں کوئی چیز چک لئی میرا باپ مینوں پوچھدا دسدا نہیں ہے سونیا میں بڑی مشقت دے نال پیسہ کمانا وا بڑی محنت کر کے پیسہ جمع کرنا وا میرے باپ نو آکھو میرا پیسہ نہ اٹھائے میرا پیسہ نہ چکیا کرے اگر لوڑ پوے تے مینوں پوچھ لیا کرے میری اجازت دے بغیر پیسے استعمال نہ کرے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا نے ایک صحابی نو بھیجیا جاؤ نے دے باپ نو بلا کے لے آو جدو اے دے باپ کول صحابی گیا وے آکھیا بابا جی تانوں نبی پاک بلا رہے نے فرمایا خیر ہووے آکھیا تیری شکایت تیرے بیٹے نے کر دی تھی ہے نالے باپ روندہ آ رہے ہیں نالے کچھ کلمات بولی جا رہے ہیں امام کائنات فرماتے نے بابا جی راستے وچ کڑے کلمے بول رہے سو عرض کر دے سونیا کی پوچھ دے ہو میں تے اپنے پتر دے نال گلاں پیا کرنا سا کیڑیاں گلاں کر رہے سا میں کہہ رہا سا پترا یاد کر جدو مینوں پتا چلے آسی اللہ نے مینوں باپ بنا دیتا ہے میں کڈا راضی ہویا سا میں کڈا خوش ہویا سا پھر جدو پتا چلے آ رب نے پتر ہی دے دیتا ہے اوے پترا میں تے اور ہی خوش ہو گیا سا میں تے اور ہی راضی ہو گیا سا کیونکہ پتر بھی نصیبہ والیاں دے کر اندر ہوندے نے ورنہ کئی دولتاں والے رو رو کے دنیا تو رخصت ہو گئے کوٹھیاں مل گئیاں جائیداداں مل گئیاں پر پتر کوئی نہیں کاراں تے بنگلے مل گئے پر پتر کوئی نہیں پھر میاں بیوی نالے روندے نے نالے آندے نے مالکا اے گھر دیاں دیواراں کھان نو آندیاں نے اللہ بیڑا تے سنجائے اللہ اس بیڑے نو آباد کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی میں کہہ رہا سا بچیا یاد کرنا جدو میرے گھر تو پیدا ہویا سا میں کنہ راضی ہویا سا میں دعا کردہ سا اللہ میرا پتر چھیتی جوان ہو جائے میرا پتر چھیتی جوان ہو جائے میں بڑھڑا ہونا تے میرا سارا بڑھ جائے گا کوئی بچیا یاد کرنا میں آپ نہیں سی کھاندہ تینوں کھلاندہ سا میں آپ چنگے کپڑے نہیں سی پہندہ تینوں پہناندہ سا پترا یاد کر کسی رات تو بیمار ہو جانا پھر تو سو جانا میں ساری رات جاگ دیا رہنا بار بار اپنی بیوی کو لو پوچھنا دس میرے بچے دی طبیعت دا کی حال ہے بچیا میں جاگ دا رہندہ سا کتے میرے پتر تے موت نہ آ جائے حالانکہ میرے جاگن نال موت نے روک نہیں سی جانا پر میرا دل ڈردہ رہندہ سی میں آکدہ سا کوٹھیاں جاندیاں نے چلیاں جاویں مربے جاندے نے چلے جاویں پر میرے بچے تے کوئی دکھ نہ آوے اوے پترا میں آج نہیں تے کال چاند دینہ دا مہمانا دنیا تو رخصت ہو جانے اے میریاں کوٹھیاں میں تے تینوں مل جانیاں نے اے میری زمین بھی تے تیرے نہ ہو جانی ہے اے میرے پیسیاں دا بھی تے تو وارث بن جانے بچیا تو میری اینی بھی قدر نہیں کی تھی جنی گوانڈی اپنے گوانڈی دی قدر کر دے تو اینا بھی میرا حق ادا نہیں کیتا جو ایک میزبان اپنے مہمان دا قدا کر دے اوے بچیا اگر میرے پیسے چکنے تینوں برے لگے سن یار مینوں روک دیندہ میری شکایت نبی پاک نو تے نہ لاندہ مصطفیٰ دے سامنے تے مینوں رسوا نہ کردہ اوے بچیا جے تینوں چنگا نہیں سی لگیا میرا ہاتھ پکڑ لیندہ مینوں دبکا ماں لیندہ پر آمینہ تے لال دی کچہری اندر مینوں نہ بلواندہ میرے مصطفیٰ دی اکھاں برس رہی آنے امام کائنات فرماتے نے جوانا اٹھ اپنے باپ نل چلا جا خبردار آج دے بعد تیرا باپ 1000 لے جائے 2000 لے جائے 5000 لے جائے گھر دی کوئی چیز لے جائے خبردار اپنے باپ دا ہاتھ نہیں پکڑنا اپنے باپ نو نہیں روکنا اپنے باپ نو نہیں ٹوکنا جوانا اٹھ باپ نل چلا جا تو بھی اپنے باپ دا تیرا مال بھی تیرے باپ دا فرمایا خبردار باپ دا دل کرے اپنے پتر دے بٹوے چو 50,000 ہی کڑ لے تیرے کان 100 بھی نہ بچے تے پھر بھی تو باپ نو روکنا تے کوئی ایسا باپ نہیں جڑا نجائز خرچ کرے گا جنہوں اپنے پتران دا احساس نہیں ہوئے گا
اپنے دوترے یا پترے دا احساس نہیں ہوئے گا۔ کوئی ایسا باپ نہیں جڑا فضول خرچی کرے گا، جدو بھی فضول خرچی کرے گا پتر ہی کرے گا، باپ نہیں کرتا۔ جدو اولاد ہو جائے نا تو پھر تے بندہ تبدیل ہی بڑا ہو جائے اور فکر لگ جاندی، او دیئے پھر عیاشیاں، او جڑی ساری ساری رات بیلیاں دیئے محفلیں چ جاگنا، او لمبے لمبے سفرات 8-8 دن گھر نہ آنا، او ساریاں سسٹم ہی ختم ہو جاندہ ہے۔ پھر جدو بھی فکر کر گل ہوئی میرے پتر دا کی حال ہے، گھر بڑھیا میرے بیٹے دا کی حال، فکر ہوندہ ہے اپنی اولاد دا۔ دعا کرو اللہ ماں باپ دی قدر کرنے والا بنائے، سارے کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ میں جڑی بات ترک کرنا چاہنا ہوا، حضرت ابراہیم علیہ السلام نے آپ نبی نے تے باپ کافرے، آپ نبی نے تے باپ کافرے۔ حضرت ابراہیم علیہ السلام نے باپ نے بلایا، آزر نے آکھیا اے ابراہیم نکل جا میرے علاقے وچوں، اے زمین بھی تینوں نہیں دینی، اے جائیداد بھی تینوں نہیں دینی، اے ابراہیم جا چلا جا، اگر نہیں جائے گا میں پتھر مار مار کے تیری جان لے لواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے آپ نے غصہ نہیں کیتا، متھے وٹ نہیں پایا، بلکہ عرض کر دینے جی ابو جی، جی ابو جی، جی ابو جی، جویں تہاڈا حکم ہے میں اوویں کر لینا وا، ابا جی میں چلا جانا وا، پر یاد رکھنا بابا سا استغفر لک، ابا جی میں جتھے بھی جاواں گا تہاڈے حق اندر دعاواں کردا ہی رہواں گا، تہاڈے حق اندر اللہ دے سامنے روندا ہی رہواں گا۔ اے جناب ابراہیم دی دعا یہ نا ربنا اغفر لی ولی والدی، ربنا اغفر لی ولی والدی، اتنی دیر دعا کر دے رہے جتنی دیر تک اللہ نے روکیا نہیں ہے۔ توجہ کرنا غور کرنا نوجوانوں، اگر باپ زندہ ہے، اگر باپ زندہ ہے تے قدر کر لا، باپ دے نال غصہ نہ کریا کر، کتے باپ تینوں تماچا مار دے وے، اپنے باپ دا ہاتھ نہ پکڑیا کر، باپ تیرے چہرے تماچا بعد اندر مار دے، اے دے کلیجے نو رگ پہلے پہ جان دے، تھوڑی دیر بعد ویکھیا کر، اسے باپ دیاں کھاں بھر جان دیاں نے۔ آج میں اپنے پتر نو تماچا مارے ہے، پتہ نہیں میرے بیٹے دے دل تے کی گزرے گی، پتہ نہیں میرا پتر کی سوچے گا۔ اگر بیٹا ناراض ہو کے چلا جاوے، شام ہو جائے، بیوی نے کھانا تیار کیتے اپنے ساتھ دے سامنے رکھیا تے خامد پوچھ دے اے جو لقمہ توڑے آتے کھان لگا، میری بیوی دسنا میرا پتر بھی واپس آیا کہ نہیں آیا؟ نہیں تیرا پتر تے ناراض ہو کے چلا گیا ہے، روش کے ٹر گیا ہے، اے جو لقمہ واپس رکھ دین دے، اے کھانا چکلا مینوں پوکھی کوئی نہیں، کھانا لے جا مینوں طلب ہی کوئی نہیں۔ یہ پتر روش جائے تے اے دیتے جناب نا محمد لقمہ بھی نہیں جاندہ، پریشان تے غم دادا ہو جاندہ ہے، جویں ماں نو ساری ساری رات نیند نہیں آندی، اے دے باپ نو بھی ساری ساری رات چین نہیں آندہ۔ اے نوجوانو اپنے باپ نو کوریاں نہ پایا کر، اپنے باپ نال غصہ نہ کریا کر، اپنے باپ نو دبکا نہ ماریا کر، اپنے باپ نو برا پلا نہ کھیا کر۔ یہ باپ زندہ ہے کوئی سمجھان والا موجود ہے، یہ باپ زندہ ہے کوئی سیدھے رستے پان والا موجود ہے، یہ باپ زندہ ہے کوئی تیرے لئے تیاری کرنے والا موجود ہے، یہ باپ زندہ ہے کوئی تیری فکر کرنے والا موجود ہے۔ جدو باپ ٹر گیا پھر تینوں کوئی نہیں سمجھائے گا، جدو باپ ٹر گیا سیدھے رستے کوئی نہیں پائے گا، جدو باپ ٹر گیا پھر تیرا دل کرے گا کوئی مینوں سمجھائے اے کام کیویں کرنا ہے، سمجھان والا کوئی نہیں ہوئے گا۔ باپ زندہ گئے تے دادکے نے، باپ ٹر جائے دادکیاں دے رنگ بدل جاندے نے، ماں زندہ گئے تے نانکے نے، ماموں جام دا بڑا پیار، خالہ جی دیاں بڑیاں محبتاں، نانا جی دا بڑا پیار، جدو ماں ٹر جائے پھر نانکیاں دے رنگ بھی بدل جاندے نے، پھر مدت گزر جاندی ہے دادکیاں نو مناندیاں مدت گزر جاندی ہے نانکیاں نو مناندیاں۔ اس وجہ تو جوانو اپنے ماں باپ نال بدتمیزی کرنی، وہ بندہ کدے بھی کامیاب نہیں ہوندہ، پاہمیں جیڑا ذہین قابل تے بڑا شعور والا بھی ہوئے، جیڑا ماں باپ دا نا فرمانے کسی بھی میدان وچ کامیاب، کسی دے آنکھیں لگ کے بھی ماں باپ نو ستانا
نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے مصطفیٰ نو پتہ چلیا ایک جوان ہے تے ایدی روح جڑی ہے نا حلق تے آ کے رک گئی ہے تے دی جان نہیں نکل رہی. نبی پاک آئے, آپ نے فرمایا جوانہ پڑھ لا الہ الا اللہ. پڑھ لگتا ہے کلمہ پر پڑھیا نہیں جاندہ. محبوب پھر فرماندر پڑھنا لا الہ الا اللہ, پھر پڑھ لگتا ہے پر زبان حرکت نہیں کر دی. اج محبوب وال ویکھیا اکھیں چاند سو آ گئے, اپنی ماں بل تک کے اشارہ کیتا. محبوب سمجھ گئے. آپ فرماندے نے ماں جی تواڈے پتر نے کیڑی غلطی کیتی ہے, تسی اپنے بچے نال ناراض ہو؟ جی سونیا میں ناراض ہاں. فرمایا کیوں ناراض ہو؟ اپنے بچے نو معاف کر دیو. نہیں نہیں میں اپنے پتر نو معاف نہیں کرنا, انہیں بڑا مینوں ستایا ہے, بڑا رلایا ہے, بڑا تنگ کیتا ہے. فرماندے نے گل کی ہے محبوب جی میں نو سانبھیا پالیا جوان کیتا, ایدی شادی کیتی, ہونے اپنی بیوی نو سچیاں کردا ہے, میں نو جھوٹیاں کردا ہے. جمن والی ماں نو جنہیں سانبھیا پالیا جوان کیتا اپنی بیوی دے حق وچ بولدا ہے تے او دے آنکھیں لگ کے میرے نال بدتمیزی کردا ہے. محبوب جی اپنی بیوی دی آنکھیں لگ کے مینوں ستاندا رہیا ہے, انہیں میرا دل دکھایا ہے, میں معاف نہیں کرنا. آپ فرماتے ہیں اگر تو معاف نہیں کرے گی قیامت تک کے دن روح نہیں نکلے گی. فرمایا لکڑا لے آؤ, صحابہ جاؤ جنگل چو لکڑا کٹھیاں کر کے لے آؤ. محبوب جی لکڑا نو کی کرنا ہے؟ فرمایا تو جی پتر نو معاف نہیں کرنا, ایویں تڑفدا رہے گا, انج نہیں انو آگ وچ سٹا گے ایدہ جسم جل جائے گا تے روح نکل جائے گی. جدو اتنی گل سنی نا تے ماں ہے نا, اکھیں چانچو آ گئے. محبوب جی نا میرے پتر نو آگ وچ نہ سٹے آجے, میرے بیٹے نو آگ وچ نہ سٹے آجے, میں اپنے پتر نو معاف کر دیتا ہے. محبوب نے سنیا, آپ فرماندے نے جوانہ پڑھ لا الہ الا اللہ. ادھر ماں نے معاف کیتا, ادھر پتر نے زبان ہلائی, زبان تے کلمہ جاری ہو گیا لا الہ. جے ماں راضی تے میرا کی یار ہے. وہ ڈاکٹر صاحب آندے نے کاری صاحب ماں دا بڑا تابعدار خدمت گزار سی. آندے نے کاری صاحب مینوں ایک افسوس رہندا ہے تے ہر وقت میں تڑپدا رہنا. آخری رات جدو میری ماں دی سی نا, میں پنڈ وچ دوائی دین گیا, دوائی دیندیاں کتے رات 12-1 بج گیا. میں واپس آیا بڑا تھکیا سا, چور ہویا سا, نیند بڑی آئی سی. تے میری عادت سی ماں جدو ضعیف ہوگی نا تے میں ماں دے نال بیڈ تے لیٹدا سا کہ رات نو جدو بھی ماں نے اٹھانا ہوندا, بولنا نہیں سی پیندا, میرے بازو تو پکڑنا تے میں اٹھ پینا, فوراً ماں دی تابعداری کرنی. کاری صاحب میں تھکیا سا ماں دے نال لیٹیاں تے تھوڑی دیر اجے میں ستا ہی ہاں تے بس میری ماں نے مینوں جگایا ہے تے آکھیا ابراہیم اٹھے نا. تے میں تھکیا سا تے میں آکھیا امی سو جا, صبح گل کران گے. ماں میں بڑا تھکیا ہاں, بس اینی گل میں کہیے. پھر میں سو گیا تے جدو میں اٹھیا نا تھوڑی دیر بعد میں نے خیال آیا بھی ماں نے بلایا سی تے میں پوچھ لما کیڑی گل ہے. تے میں اٹھیا تے ماں نو ہلایا ہے تے ماں دی روح پرواز کر گئی ہے. میں ایک بار کیا سی ماں سو جا, میں نو بڑی نیند آئی ہے. ماں ایسی ستی ہے اٹھ نہیں سکی. میں سوچدا رہی نا پتہ نہیں ماں نے کی کہنا سی, پتہ نہیں ماں نے کی کہنا سی. ابراہیم روزانہ خدمت کردہ رہے ہیں تے آخری رات ہی نہیں جاگ سکا. دعا کرو اللہ ماں باپ دا تابعدار فرما بردار بنائے. اللہ تعالیٰ ماسٹر محمد نعمت صاحب انہ دے والدین دے درجات بلند فرمائے, کروٹ کروٹ جنت عطا فرمائے. انہ دا دل کھول کے خرچ کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے. جنہ میریاں بہناں نے علماء کرام لئے کھانا تیار کیتا, اللہ حرمین شریف دا دیدار نصیب فرمائے. تسی جتنے دوست احباب آئے اللہ سب دانا بیٹھنا سننا سنانا قبول فرمائے. آخر دعوانا دعا کر دیو بیمارہ لئی فوشت گال. فوت ہو گئے عبدالعزیز یزدانی صاحب اللہ انہوں دے درجات بلند فرمائے. بڑی صاحب دے والدین دے درجات اللہ بلند فرمائے. قاری صاحب قاری عزیر صاحب اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرمائے. جتنے تسی آئے ہو, کسی دا باپ فوت ہویا ہے, کسی دا پائی, کسی دی بہن, کسی دے عزیز وقارب, اللہ سب دے درجات بلند فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا الہ العالمین جتنے مسلمان بیمار نے گھر اندر اسپتال اندر سفر اندر مالکہ سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان خلا دیاں پریشانیاں دور فرما یا اللہ تنگ دستانیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مکروزہ نو قرض ادا کرم دی توفیق نصیب فرما اللہ سونیا سی تیرے گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے یا اللہ جوانی دے ماں تے بڑے بڑے گناہ ہو گئے بڑیاں بڑیاں غلطیاں ہو گئیاں بڑیاں بڑیاں خطاواں ہو گئیاں اللہ سونیاں جے تو معاف نہیں کرے گا تو کون کرے گا جے تو رحم نہیں کرے گا تو کون کرے گا یا اللہ تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں اللہ سونیاں چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں یا اللہ چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں اللہ سونیاں جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے دے کرم فرما مالکہ جتنی تیری ذات غفور رحیم ہے اتنیاں مہربانیاں فرما اللہ سونیاں قاری مزمل صاحب دیگر معزز علماء کرام صدر صاحب اللہ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرما ماسٹر محمد نعمت صاحب دے والدین دے درجات بلند فرما یا اللہ انہاں دا ہر نیک عمل والدین واسطے صدقہ جاریہ بنا الہ العالمین قبران دے اندر جنت دے بستر نصیب فرما جنت دے لباس نصیب فرما جنت دے دروازے کھول دے اللہ قبرانو جنت دے باغ بغیچے بنا جتنے ساڑھے عزیز و اقارب فوت ہو گئے نہیں اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ظاہر باطن گناہ معاف فرما یا اللہ سارے انو بیت اللہ دا دیدار نصیب فرما مدینہ منورہ دا دیدار نصیب فرما اللہ سنیا بڑا دل کر دے تیرا کر ویکھنو یا اللہ بیت اللہ دے طواف کرم دی توفیق نصیب فرما اللہ بڑا دل کر دے تیرا کر ویکھنو یا اللہ بیت اللہ اندر بیٹھ کے زمزم پین دی توفیق نصیب فرما صفا مروہ بھی صحیح کرم دی توفیق نصیب فرما یا اللہ نبی پاک دے روضہ پاک دے سامنے کھڑیاں ہو کے راج راج کے میرے مصطفیٰ تے درود پڑھن دی توفیق نصیب فرما وصلی اللہ تعالیٰ علیہ خیر خلقہ محمد وعلا آلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین.